مولانا لطف اللہ علی گڑھی رحمت اللہ تعالی علیہ او بزرگ نے ایڈے جید عالم سن ایڈے تقوی والے سن جنہ کول میرے علی پڑھن جاوے او کوئی استاد نکا استاد تے نہیں مولانا لطف اللہ علی گڑھی دے تقوی دا اے عالم سی آپ سرکار ایک باری اپنے گھر والیاں دے نال جا رہے نے گھر دیاں عورتاں مولانا لطف اللہ علی گڑھی دے نال نے آپ سرکار جا رہے نے رستے دے اندر چور پے ڈاکو آئے جدو آپ سرکار دے سامنے آئے مولانا لطف اللہ علی گڑھی فرماندے نے فرمایا بیلیو جان لینی جے یا مال لینا جے پیر مہر علی دے استاد علی گڑھ والے مولانا لطف اللہ علی گڑھی آپ سرکار فرماندے نے چوراں نو فرمایا چور رستے دے اندر پے ڈاکو پے آپ فرماندے نے فرمایا بیلیوں جان لینی جے یا مال لینا جے ڈاکو سن مال لینا ہے سن آندے نے سانو تے مال چاہی دے مولانا لطف اللہ علی گڑھی رحمت اللہ تعالی علیہ پیر مہر علی دے استاد آپ سرکار نے عورتاں دے پردے دا لحاظ کر دیاں فرمایا ساڑیاں عورتاں دا پردہ جڑا مہر علی دا استاد ہوئے او واقعی ایڈا غیرت مند جنا ہو سکتا ہے فرمایا ساڑیاں عورتاں دا پردے دا لحاظ رکھیا جے مال میں سارا اپنے آپ دینا عورتاں نو ایک پاسے کھڑا کیتا ڈاکو ایک پاسے کھڑے ہو گئے اپنیاں عورتاں کولو سارے زیور لے کے آپ سرکار نے خود اپنے ہتھی ڈاکواں نو دتے نے جدو ڈاکو واپس جان لگے نے مولانا لطف اللہ علی گڑھی دی چھوٹی جے بچی اپنی ماں نو بول کے آندی ہے اماں میں ایک زیور چھپا لیائی اینی آواز مولانا لطف اللہ علی گڑھی دے کنا دے اندر پئیے آپ سرکار دیاں ڈھائی نکل گئیاں آپ فرماتے نے بیٹی میں چوراں نال وعدہ کیتا سی میں اپنے وعدے دے خلاف نہیں کر سکتا تو اے زیور کیوں لکایا آپ سرکار نے بچی کو او زیور لیا نستے نستے گئے ڈاکواں دے پیچھے جا کے آواز ماری آندے نے ٹھہر جاؤ ڈاکواں سمجھا شاید بندے آ گئے نے انہاں دی مدد کرن واسطے او ساڈے پیچھے لگ گئے نے ڈاکو نسنا شروع ہو گئے تھوڑی دور جا کے واپس نگاہ مار کے ویکھیا مولانا لطف اللہ علی گڑھی کلے نسدے آ رہے نے ڈاکواں جدوں مولانا لطف اللہ علی گڑھی نو ویکھیا ہے کلے نسدے آ رہے نے او فوراں ٹھہر گئے مولانا لطف اللہ علی گڑھی جدوں ڈاکواں دے کول پہنچے نے آپ سرکار فرماندے نے یار تواڈے نال وعدہ کیتا سی دور کھڑے ہو جاؤ میں سارے زیور آپ ہی لا کے دیاں گا اے میری بچی ایک زیور چھپا لیا سی مینوں وعدہ خلافی کرن دی معافی دے آجے آپ سرکار نے او زیور لے کے ڈاکواں نو دتا جدو ڈاکواں ویکھیا وے ایڈا تقوی والا پرہیزگار بندہ ہے جڑا اپنی ہتھی سارا مال سانو دے رہا وے انہاں دے دل تے مولانا لطف اللہ علی گڑھی دیاں گلاں دا اینا اثر ہویا آندے نے حضور واپس آؤ مال بھی لے جاؤ نالے سرکار دا غلام سانو بھی بنا